صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے، صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، جس سب تو پہلے کتاب اقرار مصطفیٰ دا، جس سب تو پہلے کتاب اقرار مصطفیٰ دا، جس سب تو پہلے کتاب اقرار مصطفیٰ دا، جس سب تو پہلے کتاب، اٹھے صدیق داوی اٹھے فاروق داوی، اٹھے صدیق داوی اٹھے فاروق داوی، طیبہ دی جس جگہ تے، طیبہ دی جس جگہ تے میزار مصطفیٰ دا، طیبہ دی جس جگہ تے، طیبہ دی جس جگہ تے میزار مصطفیٰ دا، میزار مصطفیٰ دا، جس سب تو پہلے کتاب اقرار مصطفیٰ دا، اقرار مصطفیٰ دا، جس سب تو پہلے کتاب